وما قدر الله حق قدره والأرض جميعا قبضته يوم القيامة والسماوات مطويات بيمينه سبحانه وتعالى عما يشركون صدق الله العظيم. درود شریف پڑھ لیں. اللهم صل على سيدنا ذی قدر ذی وقار سامعین، ادب اور قدر، احترام ہماری شریعت میں اس ادب اور احترام پر بڑا زور دیا گیا ہے. اللہ کی ذات کا معاملہ ہو، ادب کرنا فرض ہے. رسول پاک صلی اللہ علیہ وسلم کی ذات کا معاملہ ہو، ادب کرنا فرض ہے. اسی لیے ہمارے ہاں کہتے ہیں با ادب با نصیب، بے ادب بے نصیب. جس نے ادب کیا اس نے اپنا نصیب بلند کیا، اور جس نے بے ادبی کی اس نے اپنے نصیب کو برباد کیا. ہمارے معاشرے اور سوسائٹی میں ہم کئی دفعہ یہ چیز دیکھ چکے ہیں کہ اگر کوئی شاگرد اپنے استاد کا ادب نہیں کرتا تو وہ شاگرد تقریباً ناکام ہو جاتا ہے. ہمارا یہ مشاہدہ ہے سب کا کہ جو اولاد اپنے ماں باپ کا ادب یا احترام نہیں کرتی وہ اولاد کبھی سکھ نہیں پا سکتی. بے عین ہی اسی طرح اللہ کی ذات کا بھی ایک ادب اور احترام ہے. رسول عربی صلی اللہ علیہ وسلم کا بھی ادب اور احترام ہے. میں چند منٹ آپ کے سامنے اللہ اور اس کے رسول کے ادب کے بارے میں چند معروضات پیش کرنا چاہتا ہوں. اللہ حق بات کہہ سکنے کی مجھے توفیق نصیب فرمائے. اگر آپ کو اردو آسانی سے سمجھ آ رہی ہے تو ٹھیک ہے، جو سریکی آنکھوں تا سریکی شروع ہو ویسا ٹھیک ہو گیا. ادب نال انسان دا نصیب بلند ہوتا ہے، بے ادبی نال بندہ برباد ہو جاتا ہے، تباہ ہو جاتا ہے، ناکام ہو جاتا ہے. خطبے دے اندر جیری میں آیت پڑھی ہے سورۃ شورا 24ویں پارے دی، اتھے اللہ نے بندیاں تو ایک شکوہ کیتا ہے اور میرے رب نے فرمایا وما قدر اللہ حق قدرہ. ان لوگاں نے اللہ دی انہیں قدر نہیں کی تھی جنہیں اللہ دی قدر کرنا دا حق آئی. اللہ دی ناقدری اور اللہ دی بے ادبی یا اللہ دی گستاخی کیا ہے؟ قطع نظر اس تو کہ میں دیوبندی ہاں یا میں سنی ہاں یا میں شیعہ ہاں یا میں اہل حدیث ہاں، جو بھی ہاں، ان ساریاں گلاں نو پیچھے رکھ کے
سب تو پہلے یہ سوچنا ہے کہ میں رب دا بندہ تے رب دی ناقدری کیا ہے تاکہ میں اس ناقدری تو بچ جاؤں. انہی ہے نا جی کہ میں جماعت دی گل بالکل نہیں کرنی کسے کرو دی بھی، میں قرآن و سنت دی گل کرنی ہے. اور قرآن و سنت دی گل اس امت دے ہر طبقے واسطے ہے، چاہے وہ جس جماعت نال بھی اپنی نسبتاں بڑھاوے. قرآن دا بھی وہ دعوے دار ہے کہ قرآن میرا ہے، ہر جماعت دی ہے. سنت نبی دا بھی وہ دعوے دار ہے کہ نبی اسد ہے. تو میں انہاں دو گھراں چوں ہی گل کرنی ہے، تیسری گل نہ کر سا. اللہ رب العزت دی ناقدری اور بے ادبی کیا ہے، پھر میں تانوں دسنا ہے نبی دا ادب تے نبی دی ناقدری اے کیری کیری چیز ہے. تے جے اگر تہاڈی ہمت ساتھ دتا تو تانوں میں ادب دا ود پھل تے ثمرہ تے ادب دی جزا تے بدلہ جیرا اللہ دنیا کے دیندا ہے وہ بھی میں تانوں سناونا ہے انشاءاللہ. سب تو پہلے یہ سمجھو کہ اللہ دی ناقدری اور بے ادبی کیا ہے. اس واسطے قاری رمضان صاحب یا قاری سعید صاحب یا دیگر حضرات جو کوئی دسے یا میں دساں یا میرا مرشد تے میرا استاد بولے، ساڈی گل دا وزن تے قیمت نہیں. اس کتاب کو پوچھ دیا جس دے نال دی کتاب کائنات وچ، ذرا بول سو تساں، ہاں قرآن دے نال دی کتاب کائنات وچ کوئی نہیں. قرآن کو پوچھو کہ اللہ دی ناقدری اور بے ادبی کیا ہے. او قرآن جو کھولنا تو میں حوالہ نمبر ہی دسدا، جا کے گھر دیکھنا، جے غلط ثابت ہو جائے تو ان حضرات دے کول میرا نمبر ہے، مینوں کال کرنا، جرمانہ میں بھگتاں گا انشاءاللہ. لیکن توجہ کرو ذرا کہ اللہ دی ناقدری اور بے ادبی کیا ہے. اللہ نے کیا فرمایا ہے، سورۃ مریم ہے اور 16واں پارہ ہے، آیت نمبر بھی آپ کو بتا دیتا ہوں جی. آیت نمبر ہے جی 88، 89، 90، 91، 92. یہ 4-5 چھوٹیاں چھوٹیاں آیتاں میں انشاءاللہ کوشش کردا انہاں دا مفہوم اور ترجمہ تواڈے سامنے رکھدا کہ ادب بہت بڑی نعمت ہے، اور ادب دی تاکید اور تلقین اور حکم اساڈی شریعت دیندی ہے. ادب رب دا بھی کرنا ہے، ادب نبی دا بھی کرنا ہے. رب دا ادب کیا ہے یا رب دی بے ادبی کس طرح ہوندی ہے، اللہ دا قرآن کیا دس رہے ہیں. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. وقالوا اتخذ الرحمن ولدا. توجہ کریں ذرا، سنی دیوبندی وہابی بریلوی کہیں دی گل نہیں، قرآن دی گل ہے. اللہ پاک نے فرمایا میرا پیغمبر اے قرآن دا مقام پڑھ کے لوگوں نو سنا، لوگوں نو پتا چلے اللہ دی بے ادبی تے نقدری لوگ کس طریقے نال کر لیندے. اللہ دی نقدری تے بے ادبی کیا ہے؟ وَقَالُوا اتَّخَذَ الرَّحْمَنُ وَلَدًا. جس وقت کوئی بندہ اے جملہ آکھے یار فلانا اللہ دا جز ہے، توجہ سے سنیے گا میری باتیں،
جس وقت کوئی بندہ اے جملہ چا آکھے کہ فلاں اللہ دا جزے فلاں دا اللہ نال اے رشتہ تے تعلق ہے، فلاں اللہ دا بیٹا ہے، فلاں اللہ دے نور چو نور ہے، فلاں اللہ دی ذات دے اندر اللہ دا شریک ہے۔ اللہ پاک نے 88 نمبر دی آیت دے اندر فرمایا ہے، سورۃ مریم 88 نمبر دی آیت، وَقَالُوا اتَّخَذَ الرَّحْمَنُ وَلَدًا لَقَدْ جِئْتُمْ شَيْئًا اِدًّا۔ او کائنات والو میں اللہ توانو دساں بندہ اللہ دی بے ادبی کیویں کر دے، اس وقت بندہ اللہ دی بے ادبی پیا کردہ ہوندہ ہے جس وقت بندہ آدھا ہے فلانا اللہ دا اپنے اللہ دا بیٹا ہے، اللہ دل اللہ لے کمال اس دے اندر چگڑیں دے بندہ اللہ دی مخلوق وچوں کسے فرشتے نو اللہ دا شریک چا بڑھیں دے، نبی نو اللہ دا پارٹنر تے شریک چا بڑھیں دے، کسے اللہ دے نیک بندے تے ولی نو اللہ والی صفت تے کمال چا دیں دے، یار اللہ ہی پتر دیں دے، اے بھی پتر دے سکدے نے، اللہ روزیاں دے دروازے کھولیں دے، اے بھی اپنے پھوکیاں نال ساڑے روزیاں دے دروازے کھول سکدے نے، اللہ اے شفاواں دیں دے تے اے بھی مریضانو شفاواں دیں دے نے، فلانی جگہ تو پانی پی لو وہ تب مریض ٹھیک ہو ویندے، فلانی جگہ تے چلے جاؤ تا توڑے مرض ختم ہو جاندے، او اللہ والے کمال جس وقت کوئی بندہ اللہ دی مخلوق دی اندر من لیندے، اللہ فرمائے لَقَدْ جِئْتُمْ شَيْئًا اِدًّا، ایڈا وڈا جرم ہے، ایڈی وڈی اللہ دی بے ادبی تے گستاخی ہے، اللہ فرمایا لَقَدْ جِئْتُمْ شَيْئًا اِدًّا، اس دے نال دی اللہ دی بے ادبی اور کوئی نہیں۔ اگلی گال یہ 88 اور 99 نمبر دی آیت، آگے دیکھیں جی 90 نمبر دی آیت ہے، اللہ پاک نے فرمایا اور جس وقت کوئی بندہ ہے جملہ موچو کر دے اللہ دا شریک کینو بڑھیں دے، اللہ والی صفتیں اللہ دی ذات دے اندر تے اللہ دے اس مخلوق دے اندر برابر پیا منیندہ ہوندے، اللہ فرمایا اور لوگوں سن لو ایڈا وڈا جرم تقات السماوات یتفطرن منہ وتنشق الارض وتخر الجبال ہدا ان دعوا للرحمن ولدا، اللہ فرمائے جس وقت کوئی بندہ اللہ دی اس طریقے نال بے ادبی پہ کرندہ ہوندے، آسمان دے اللہ اجازت دے ویا میں پھٹ کے دے دوتے ڈھیپو وا ادھا رگڑا کڑ دے وا، کون ہوندہ اپنے خان جرا تیریاں بے ادبیاں کرے، زمین دی اللہ وتنشق الارض، اللہ زمین دی اللہ اجازت دے ویا میں پھٹ جاوا، اس نو ہڑپ کر جاوا، انو سالم نگل جاوا، اللہ پاک فرماندہ ہے وَتَخِرُّ الْجِبَالُ ہَدَّا، پہاڑا دے کھڑے ہوندن اللہ سا تیری مخلوقاں اجازت دے ویا اسا اے دے اتے ڈھا کے انو رگڑ دیوا، اللہ فرماندن ٹھہرو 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 میرا بندہ تے میری بندی ہے، ٹوک ایوب دے راون والا یا دنیا دے کسے کونے دے راون والا ہو سکتا ہے اینو سمجھ آ جائے، اینو پتہ چل جائے او دے نال دا شریک او دے نال دا اور کوئی پارٹنر کوئی نہیں، اللہ دا بھائی وال کوئی نہیں، ہو سکتا ہے اینو مسئلہ سمجھ آ جائے، یار ماں دے پیٹ دے اندر اتھے دا کوئی بھی نہیں
آیا دیوے بالن، اتھے تک کوئی نہیں آیا میرے واسطے کوئی خزانے تے خوراکاں لے کے، اتھے تک کوئی نہیں آیا جو میں بیمار ہو جاؤں تا مینوں دوائیاں اندر کے پہنچائیاں گومن، اتھے تک کوئی نہیں آیا میری خوراکاں دے بندوبست کرن والا۔ اللہ فرماندا ہے ہو سکدا ہے اے دے دل دے اندر آ جائے کہ یار جنہیں ماں دے پیٹ دے اندر اور رب اکیلا مینوں دیندا رہے پلیندا رہے ودیندا رہے، ہن میں پیدا ہو کے دنیا تے آ گیا، اتھے آ کے بھی میرا اللہ مینوں پلیندا رہے تے ودیندا رہے، ہن میں وڈا ہو گیا تے متا اینوں سمجھ آ جائے جیڑا ماں دے پیٹ جو پال سکدا ہے تے کھلا سکدا ہے او اللہ مینوں جوانی دی عمر چ دے بھی سکدا ہے، کھوا بھی سکدا ہے، پلا بھی سکدا ہے، او دے نال دا میرا معبود اور کوئی نہیں۔ اے اللہ دی بہت بڑی بے ادبی والا کم کہ بندہ اللہ دی ذات دے اندر یا صفتاں دے اندر کسی نو بھائیوال چا بناوے، شریک چا بناوے۔ بھائیو یاد رکھو جتنے بھی نبی آئے، جتنے بھی پیغمبر آئے، ہر پیغمبر نے اپنی اپنی قوم نو، اپنی اپنی امت نو ایہی گل سب تو پہلے سمجھائی، میری امت والو یا قوم اعبد اللہ، اپنا معبود صرف اللہ نو سمجھنا ہے، اپنا الہ صرف اللہ نو سمجھنا ہے۔ اور ایک چیز تو ساں علماء کو کئی دفعہ سنی ہو سی کہ الہ اور معبود اے دونوں لفظ جو دونوں لفظ ساری زبان دے نہیں، لیکن یاد رکھو اے دونوں لفظ موقع دی مناسبت نال استعمال ہوندے اور انہاں دا معنی تبدیل ہوندا رہندا ہے۔ کیا مطلب ہے؟ جس وقت کسی نو بیٹے دی ضرورت ہوئے تو او آکے لا الہ، کوئی الہ نہیں ہے الا انتا، اللہ صرف تو ہی الہ ہے مولا۔ اس وقت الہ دا معنی کہ ہو سی شریعت دس دیے، اس وقت الہ دا معنی ہو سی اولاد دیون والا صرف اللہ ہے۔ یہ اگر کوئی بندہ کسی مشکل پھنس جائے اتھے آ کے پکارے اور آکے لا الہ الا اللہ، اللہ تیرے علاوہ اور کوئی الہ نہیں، اتھے معنی ہو سی مشکلات جو کڈن والا صرف اللہ تو ہے، تیرے علاوہ کوئی نہیں۔ بھوک لگی ہے اس وقت لا الہ الا اللہ آدھ ہے، معنی ہو سی پیٹ بھرن والی ذات سوائے اللہ دے اور کوئی نہیں۔ مقصد یہ ہے ہر موڑ تے ہر جگہ تے الہ دے نال اپنے معبود دے نال او دا رابطہ قائم ہوئے اور او دے دل دماغ دے اندر ایک گل پیوست ہوئے کہ میرے نال اچھا کرے برا کرے، مینوں دیوے نہ دیوے، میرے واسطے فیصلے اچھے کرے، ہر اعتبار نال میرا مالک و مختار صرف اللہ ہے اور کوئی نہیں۔ سب تو بڑی اللہ دی بے ادبی کیا ہے کہ بندہ اللہ علیہ کمال کے ہور نو دے وے۔ تو سا کئی دفعہ ڈٹھو سی، کئی دفعہ ڈٹھو سی کہ اللہ پاک اولاد دے وے تے لوگ بیٹیاں دا نام رکھیں دن رسول بخش، نبی بخش، عطا محمد، نوازش علی، یہ لوگ نام رکھیں دن نا سن دے رہاں دے ہو نا، کوئی بیٹھا ہوئے تو پریشان نہ تھی وے، او تا قصور نہیں ہوتا، پچھلوں دی غلطی ہے جا رکھیا ہے، ٹھیک ہے، لیکن گل سمجھو ذرا، بچہ پیدا ہوئے بندہ کہ عطا محمد، ادھا کہ میں نے عطا میں نہیں دین نا تے محمد صلی اللہ علیہ وسلم یعنی محمد کریم دی دین ہے، یعنی نبی پاک نے یہ دیتا ہے۔ سیدھی سیدھی گل دسو بیٹے تے بیٹیاں تے اولاداں اللہ دیندہ ہے یا نبی دیندہ ہے؟ اللہ دیندہ ہے نا، ہے اگر نبی دیندے ہونا تو اللہ دے نبی دے ترے بیٹے تا فوت ہو گئے ہیں، حضرت عائشہ دی جھولی خالی رہ گئی، اللہ دے نبی سب تو پہلے اپنے گھر دے اندر اے نعمتاں اللہ دے نبی اپنے گھر دے اندر حاصل کرے نا، لیکن نبی دے ہاتھ وچ بھی کوئی نہیں، کیوں؟ اس واسطے کہ اے سارے خزانے آندا اکیلا مختار تے اختیار رکھن والا کون ہے؟ اللہ دی ذات ہے۔ اس واسطے بھائیو میں نہیں پتا تسا کس مسلک نال تعلق رکھ دے ہو، میرے نزدیک تسا کلمہ پڑھ دے ہو، تسا مسلمان ہو، تسا سارے نبی دے امتی ہو، تو آڑے ساڑے واسطے ایک قرآن راہ ہدایت ہے،
रसूलुल्लाह रहे हिदायत है। इस वास्ते सब तो पहले याद रखो, असा अल्लाह दी कदर करनी है, नबी दी कदर करनी है। अल्लाह दी नाकदरी क्या है कि बंदा अल्लाह दा शरीक कहनू बनावे चा, और अल्लाह दी कदर है कि बंदा मरदा मर जाए लेकिन आके जो कुछ भी हो मैं अल्लाह दे नाल कहनू भाईवाल। हजरत खुबैब बिन अदी रजी अल्लाह तआला अन्हु अल्लाह दे नबी दा कलमा पढ़िया ते मुसलमान हो गए, सहाबी बन गए। लंबा चौड़ा वाकया मुख्तसर करदा उसनो। हजरत खुबैब बिन अदी रजी अल्लाह तआला नो दुश्मनां दे हथों गिरफ्तार हो गए। दुश्मनां ने फैसला कीता इन्हां नू असां फांसी देवना है जी। तनईम मक्का दे अंदर जाओ, हरम दे एरिए दे हरम दी हद जिथे खत्म होंदी है, मस्जिद आयशा उसनू आदे ने तनईम दा मकाम है, उत्थे कर कि उन्होंने इरादा किया कि इन्होंने फांसी लावना है। हजरत खुबैब बिन अदी नू ले गए पकड़ के, उत्थे जाके हजरत खुबैब बिन अदी नू एक जगह ते बंद दिता गया है। बंद देवन दे बाद ओ जेरे बंदे मारन वाले हैं, फांसी देवन वाले हैं, कतल करन वाले हैं, शहीद करन वाले हैं, उन्होंने के कीते हजरत खुबैब बिन अदी दा एक हाथ कटिया। हाथ कट के ते आदे ने ए दस मुहम्मद दा दीन सच्चा है या साडे बाप दादे दा दीन सच्चा है? हजरत खुबैब बिन अदी आदे ने अल्लाह दी कसम है मुहम्मद सच्चा कल भी है, मुहम्मद सच्चा अज भी है। मैं मरदा मर ते सकदा पर मुहम्मद दा साथ नहीं छोड़ सकदा। आखिरकार उन्हें आख्या यार एदा दूसरा हाथ कट दियो, फिर एक लत कट दियो, इन्हें कट दे जा रहे हैं। यकीनन तुहानू पता है एक बंदा जिंदा होवे ते ओदे आज़ा कटे जान कितनी तकलीफ होंदी है। हजरत खुबैब दे कोल आके पुछदे ने अच्छा यार ए ता दस अगर तेरे दिल दे अंदर क्या ख्याल पैदा हो रहा है कि केरा ख्याल कि ए ख्याल हो सकता आ रहा होवे तेनू यार कि जेरे मुहम्मद दा मैं कलमा पढ़िया है ओ मुहम्मद तेरी जगह ते इत्थे होवे आ, ओ जख्मी पे होंदे होवाना ते तू आराम नाल अपनी बीवी दे नाल घर सुत्ता पिया होवे आ। हजरत खुबैब बिन अदी आदे अल्लाह दी कसम है तुसां तां ए जुमला मेरे कोल लिखवाना चाहते हो, पर मेरा जुमला है मैं चाहना मेरे जिस्म दी बोटी बोटी तो हो जाए पर मेरे मुहम्मद नू एक वाल जितनी भी तकलीफ ना आवे। क्यों? मुहम्मद ने सानू सच्चा दीन सिखाया है, अल्लाह दा अदब सिखाया है, अल्लाह दा एहतराम सिखाया है। ते अल्लाह दा एहतराम है कि असा सिर्फ और सिर्फ अल्लाह दे कोल मंगदे आ, उम्मीदा असा अल्लाह ते रखदे आ, होर किसे ते साडा आसरा होर किसे ते साडियां उम्मीदा कोई नहीं। असानू जो कुछ भी लोड़ होवे असा रब दा दरवाजा खटकांदे आ। हत्ता के सहाबा कराम फरमांदे ने अल्लाह दे पाक पैगंबर ने अल्लाह दे कोल मंगण दा सानू इतनी आदत पवा दी साडी जुत्ती दा तस्मा भी टुट जावे असा ओ जुत्ती दा तस्मा भी अल्लाह दे कोल मंगदे असे। अल्लाह ए सब तो पहली गल अल्लाह दी कदर के बंदा अकीदा तौहीद अख्तियार करे। और भाइयों सुन ले मेरी बात, तवज्जो से सुने, अकीदा तौहीद कौन सा अकीदा? अकीदा तौहीद। अकीदा तौहीद तुहानू किताबां चो नहीं लभना। अकीदा तौहीद अकवाले ज़री चो नहीं लभना। अकीदा तौहीद तुहानू मीडिया तो नहीं लभना। अकीदा तौहीद वास्ते अल्लाह ने एक किताब मुकर्रर की थी है। अगर तौहीद का अकीदा चाहिए तो याद रखिएगा वो इस किताब से मिलेगा। और ये किताब एक किताब खाली खारिज रखो चा ते बंदा आके भाई मैनू तौहीद वाला अकीदा ब्लूटूथ थींदा रासी, इंज भी नहीं होता, बल्कि इनू खोल के पढ़ो, इनू खोल के समझो कि इस दे अंदर लिखिया क्या है। अल्लाह पाक तुहानू मैनू आखना के चाहते ने। तुम्हारी मस्जिद दर्स होंगे डेली किस टाइम? यकीन करो बड़ी अल्लाह की नेमत है। दरसे कुरान ये अल्लाह की बड़ी नेमत है। उलमा बैठे हैं, पूछिए इनसे, एक आयत कुरान दी सीखना
100 رکعت نفل تو بہتر ہے. کتنے نفلہ تو 100 رکعت نفلہ تو بہتر ہے. اکئی نہ کریں دے ہو سن تا ایک آیت تا پڑھ دے ہو سن ہاں جدہ ترجمہ تے تشریح تقریباً 12 منٹ ہوندے. ہاں ڈیلی بیس پر 100 نفلوں کا ثواب بھی کماؤ اور اس کے بعد اپنا عقیدہ ایمان بھی درست کرو. یقین کرو یہ تو اللہ کی خاص رحمت ہے آپ پر کہ آپ کے پاس روزانہ قرآن کی آواز لگائی جاتی ہے. بھائیو اللہ کا شکر ادا کرو اور اللہ دی نعمت دی قدر کرو. میں تو نے پہلے آکھا ہے اللہ دی قدر کرو. کیا مطلب ہے؟ اللہ نو وحدہ لا شریک منو. اللہ نے جیری ایمان علی دولت دیتی او دی قدر کرو اور او تو مل سی قرآن چ. اچھا جی آگے چلو جی. رسول اللہ دی قدر اے بھی ضروری ہے. میں شارٹ کراں زیادہ تفصیل میں نہیں. رسول اللہ دی قدر رسول اللہ دا احترام اے بھی ضروری ہے. یاد رکھو اللہ پاک نے اپنے نبی دے احترام واسطے ایسے ایسے قانون وضع فرمائے ایسے ایسے قانون بنا دیتے کہ دنیا حیران ہے. اللہ پاک نے پورے قرآن دے اندر توجہ کرنا ذرا ہر نبی دا مختلف انداز نہ لے. اللہ نے فرمایا آدم اسکن انت وزوجک الجنہ یا نوح یا ابراہیم یا عیسیٰ یا موسیٰ یا یوسف یا شعیب یا فلاں فلاں نبیاں دے اللہ نے نہ لینے. لیکن جس وقت اپنے پیغمبر دا موقع ہے آخری نبی دا موقع ہے اللہ پاک نے احترام سکھا دیتا ہے پوری امت نو. او میری امت والو او میرے محمد دی امت والو میں اللہ پاک تو نبی دا ادب سکھاوا. اللہ نے وقت کی میں سکھایا. اللہ فرمایا میرا محمد میرا بندے میرا محمد میرا پیارا حبیب میں تو چھوٹا ہے میں سب تو اچھا. اللہ اکبر. اس دے باوجود میں اپنے محمد کریم نو پورے قرآن دے اندر یا محمد کر کے نہیں پکاریا یا محمد کر کے نہیں پکاریا. اگر میں بلاونا چاہے تو میں کہ یاسین یا ایوہ المزمل یا ایوہ المدثر یا ایوہ النبی یا ایوہ الرسول. پورے قرآن دے اندر میں اپنے محمد کریم دا نام یا محمد کر کے نہیں پکاریا. کیوں نہیں پکاریا؟ اللہ فرمائے میں توانوں اپنے نبی دا ادب سکھایا ہے. کیوں؟ اس واسطے کہ جنہیں توڑے تے ساڑے ماحول دے اندر اپنے باپ نو کوئی نہ لے کے پکارے تا بے ادبی ہوں دیئے. باپ دا نہ لے کے بندہ آکے باپ دا نہ ہوئے عبداللہ بندہ باب عبداللہ نو بندہ آکے او بیٹا آکے یا عبداللہ او عبداللہ میری گل سن لے پتر انج کر کے نہیں آگ سکتا ہوندہ. کیوں؟ بے ادبی تصور ہوں دیئے. اللہ فرمائے لوگو میں اپنے نبی نو یا محمد آکھاں بھی ہاں وقت بھی بے ادبی کوئی نہیں جو میں بڑا میرا نبی میرے نالو چھوٹا ہے. اس دے باوجود میں اپنے نبی نو یا محمد نہیں آکھیا. تانو مسئلہ سمجھا دیتا ہے نہ لے کے پکارنا بے ادبی ہوندہ ہے تے میرے محمد دا ادب ہے کہ تسا میرے محمد دا یا محمد کہہ کے نہ پکارا کرو. کیوں؟ با ادب با نصیب بے ادب بے نصیب. اللہ دا ادب ہے کہ بندہ اللہ پاک دے نال کسی نو شریک تے بھائیوال نہ بناوے. رسول دا ادب ہے کہ بندہ رسول نو نہ لے کے نہ پکارے. رسول اللہ نو نہ لے کے یا محمد کہہ کے نہ پکارے. پکارنا چاہیے یا نہیں؟ بولو بولو ذرا سارے دسو میں نو. اللہ دے نبی نو یا محمد کہہ کے پکارنا چاہیے نہیں. میں ایک اور انداز سے بات کروں. اے جرا یا محمد ہے نا
اس دا اساڑی زبان اچ کے الفاظ ہیں، یعنی دا ترجمہ کے ہے. بندہ آکھے نا معاذ اللہ اللہ تعالیٰ، یعنی میں کوئی بے ادبی نہیں کر رہا، صرف سمجھا رہا ہوں. بندہ آکھے نا اوے محمد، اے لفظ ہے، اے اس دا معنی ہے. لال سمجھو ذرا، اے جرا یا محمد ہے نا، اس دا معنی کہ اوے محمد، یہ بندہ کہے چھوٹے نو آکھ دے اوے عبد الباسط، اوے قاری، بندہ کہے ہور نو آکھے جا، کہے نو بھی چھوٹے نو نہ لے کے. انہی طرح اگر کوئی بندہ اپنے نبی نو آدھا ہے نا یا محمد، اس دا معنی ای ہے اوے محمد معاذ اللہ. سیدھی سیدھی گل دسو، کوئی امتی نبی دا اس طریقے نال نبی دا نا چاونا برداشت کریں دے؟ نہیں کر سکتا. اس نو بے ادبی ڈکلیئر کیتا جاندا ہے. تو یاد رکھو اللہ تعالیٰ نے ادب سکھایا ہے. میرے نبی نو اوے کر کے نہیں سڈنا، میرے نبی نو آکھنا اے اللہ دے رسول، اے اللہ دے نبی، اے کمبل اوڑھنے والے، اے چادر اوڑھنے والے. یا ادب تے احترام دے نال، القاب تے صفات دے نال میرے نبی نو پکارو تاکہ میرے نبی دا ادب باقی رہے. کیوں؟ ادب ایک بہت بڑی نعمت ہے جس دا کرنا ساڈے تے لازم ہے. اللہ دا بھی ادب کرنا ہے، اللہ دے نبی دا بھی ادب کرنا ہے. ایک نبی دا ادب اور سنو ذرا. اللہ پاک نے فرمایا ما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا. اگے فوراً لفظ سخت استعمال کیتا ہے، واتقوا اللہ ان اللہ شدید العقاب. ہن نبی دا ادب توجہ نہ سننی ذرا، خدا را غور کرو میرے ان جملوں پہ. اللہ فرماندا ہے یہ رقم میرا نبی توانو آکھے، یہی شے میرا نبی توانو دے وے، اس شے نو پکڑ لو، چھوڑو نہیں. یہی شے، یہ رقم، یہ گل میرا نبی توانو آکھے، اس نو چھوڑو نہیں، پکڑ لو. وما نہاکم عنہ فانتہوا، تے جیرے کم تو میرا نبی تو روک دے وے اس تو فوراً رک جاؤ. جیرے کم دا حکم چا دے وے اونو کر لینو، اے ادبے. تے جیرے کم تو نبی روک دے وے اس تو رک جاون دا نا ادبے. اے نبی دا ادب سمجھو ذرا. بندہ آکھے صحیح میں نبی نال بڑی محبت کردا، نبی نال مینوں بڑا پیار ہے، نبی دے نال مینوں بڑا عشق ہے، لیکن گل ایک بھی نبی دی نہ منے، نبی دی گل تے عمل نہ کرے. یاد رکھو اے ادب والا نہیں. ادب والا ہو سکدے جیڑا نبی دی گل نو منے، نبی روکے تا رک جائے، نبی کرن دا حکم دے وے تا فوراً کرن لگ جائے. اور یاد رکھو اس دا وبال اللہ دنیا تے بعد دفعہ دکھا دیندا ہوندا ہے. اور جویں ایک دفعہ صحابہ کرام کولو ہلکی جئی غلطی ہو گئی، کینے کر کے اللہ دے پاک پیغمبر نے احد غزوہ احد دے موقع تے 50 صحابہ کرام نو فرمایا او 50 صحابہ تو اس درے دے اتے پہاڑی دی چوٹی تے کھڑے ہو جاؤ اور اتھے کھڑے ہو کے دفاع کرو، تو تلے نہیں لاونا. جس وقت جنگ جاری ہو گئی، غزوہ احد دا موقع ہے، کر دے حتیٰ کہ سا کافرانو پسپائی ہو گئی، وہ ہر گئے تھے، مسلمان جیت گئے. جس وقت کافر نس گئے اپنے جنگ میدان چھوڑ کے، صحابہ کرام تے اللہ دے نبی انہاں دا بچہ کچھ مال جمع کرن لگ گئے. توجہ کرنا ذرا ساتھیو، صحابہ کرام بچہ کچھ مال جمع کرن لگ گئے. صحابہ او جیرے 50 صحابہ کھڑے ہیں، انہاں نے آکھیا یار
اللہ دے نبی نے اسانو اتھے کیوں کھڑا کیتا ہے؟ مقصد یہ آئی کہ جنگ واسطے اتھے کھڑا ہونا ہے تاکہ پچھو کوئی حملہ نہ کر دے وے، اس واسطے ہون تا جنگ ختم ہو گئی، اور مطلب اللہ دے نبی دے حکم دی تعمیل پوری ہو گئی۔ اور انج کر دے اساں بھی نال جاندے ہاں صحابہ کرام دے نال مال متا جمع کرا تے بعد گھراں نہیں اساں رخ کرنا ہے۔ او جڑے صحابہ کرام کھڑے ہیں 40 صحابہ یہ گل سوچ کے تے تلے لے آئے، 10 صحابہ آکھے یار گاویں باویں جو کچھ بھی ہوئے جب تک اللہ دا نبی دوبارہ سانو نہ آکھے اساں او درہ چھوڑن واسطے تیار کوئی نہیں۔ 40 صحابہ تلے لائے اور 10 صحابہ باقی بچ گئے۔ حضرت خالد بن ولید اس وقت تک مسلمان کوئی نہیں ہوئے، اور جس وقت پسپا ہو کے کافران دا لشکر جا رہے آئے، خالد بن ولید دی نظر پئی درے تھے، اس آکھے یار اے چند بندے کھڑے نے انہوں مار دے دے آتے پچھو حملہ کر دے دے آ۔ او دائے وار بڑا کارگر ثابت ہویا، اس نے پچھو آ کے چڑھائی کی تھی، 10 بندے انہوں شہید چا کیتا، پچھو آ کے حملہ چا کیتا، مسلمانہ دا شرازہ بکھر گیا، بڑا گھاٹا تے نقصان ہو گیا، 70 کے دے قریب صحابہ شہید ہو گئے۔ اللہ دے پاک پیغمبر دا بڑا پیارا چچا امیر حمزہ آج بھی اسے جگہ تے جاؤ انہاں دی قبر مبارک موجود ہے، او دے مقام تے او بھی شہید ہو گئے، انہاں دے 11 تے ٹکڑے کر دیتے گئے۔ اتنا بڑا خمیازہ بھگتنا پیا، او جیری جت بن چکی آئی دوبارہ شکست دے اندر تبدیل ہو گئی۔ وجہ کیری آئی؟ وجہ اے آئی کہ اللہ دے نبی نے انہاں نو آکھیا آئی اتھے ٹھہر ونجو، انہاں اپنی سوچ دے مطابق گل چا کی تھی، او نبی والی گل پوری نہ ہوئی، نبی دی گل دے اندر ہلکی جائی لغزش دی وجہ تو ساری دی ساری فتح شکست تبدیل ہو گئی۔ سادہ تو اللہ کے معاملہ ہے، اسا تماز اللہ جان بوجھ کے نبی دی مخالفت کریں دے، صبح تو لے کے شام تک، بچپن تو لے کے بڑھاپے تک ہے، بیت اللہ تو لے کے بیت الخلا تک، اے جیری توڑی میری ساری زندگی ہے، اساں ٹوٹلی طور تے نبی دی سنتا تو ہٹ ہٹ کے کم کر دیاں، جیریاں گلہ تو نبی نے روکے ہے اس تو رک دے کوئی نہیں، جیری گلہ دے کرن دا حکم دیتا ہے انہوں اساں کر دے کوئی نہیں۔ بھائیو ای وجہ کہ آج اساں ذلیل ہو رہے ہیں، آج اساں تباہ ہو گئے تے برباد ہو گئے، ورنہ یاد رکھو اور جیرا بندہ اللہ دا قدر تے احترام چا کرے، اللہ دے نبی دا احترام چا کرے، اللہ دی قسم اللہ پاک اس بندے نو دنیا دے اندر عزت وکھا دیندا ہوندا ہے۔ حضرت امیر معاویہ دا دور توجہ کریں ذرا رضی اللہ تعالیٰ عنہ، لشکر جا رہے ہیں، قافلہ جا رہے ہیں، اے ہون نبی دا احترام کرنے والے لوگ انہاں دی اللہ نے کیسی عزت بنائی، غور کرنا ذرا۔ حضرت امیر معاویہ دا دور ہے، ایک لشکر صحابہ دا جا رہے ہیں، رات ہو گئی، انہوں نے ایک جگہ تے پیڑاؤ کیتا، خیمے لائے بے رات آرام کر دیا، دور ایک بستی آئی، اتھو دوڑے دوڑے بندے آئے، یار تو سا مہمان ہو، جی جی اتھے پیڑاؤ پہ کر دیو رات گزارن واسطے، ہاں جی یہ مقصد ہے، یار انج کرو اتھے پیڑاؤ نہ کرو، کیوں؟ اے نال توڑے قریب جنگل ہے، اتھے عام درندے پھر دیران دینے، بڑے خونخوار درندے نے، انہا توانو معاف نہیں کرنا، توڑا نقصان ہو جانا ہے، توڑے بندے ہو مار دینگے درندے۔ انہا کیا ٹھیک ہو گیا، تو سا چلے جاؤ، گل سمجھ آ گئی۔ جس وقت بندے چلے گئے، او جرے صحابہ کرامن او جنگل دے قریب چلے گئے، شام دا ٹائم ہو گیا ہے، غروب ہو گیا ہے، جنگل دے قریب چلے گئے، اتھے کھڑے ہو کے جنگل والے درندیاں نو خطاب کر کے آتے نے، او جنگل دے درندوں سن لو، اساں اللہ تے اللہ دے نبی دے غلام،
غلام ہمیشہ قدر کردا ہے اپنے آقا دی. اساں او بندے ہاں جیری اللہ تے اللہ دی نبی دی قدر کرنا والے ہاں. اس واسطے سن لو، خبردار ہوشیار ہو جاؤ. اساں محمد دے غلام اساں ایتھے پیرو کر رہے ہاں. پوچھ لو علماء دے کول، اللہ دی قسم تاریخ شاہد ہے. اس آسمان نے دنیا نے اے منظر ویکھیا ہے، اس روئے زمین تے اے موقع گزرے ہے کہ جس وقت صحابہ نے لگائی تھی، آواز لگائی ہے یا رسول محمد دے غلام. تھوڑی دیر گزری ہے، جنگل دے درندیاں نے اپنے بچیاں نو نال لے ہے. کسی نے چک وچ بچے نو پایا ہے، کسی نے کنڈ تے سٹیا بچے نو، کسی نے بچی نو نال لے ہے. سارا دا سارا جنگل خالی کر کے اشارہ کر دیتا کہ اگر تسا محمد دے غلام ہو تا اسا محمد دے غلام دے بھی غلام. اے اعزاز کیوں ملے ہے؟ ادب محمد دی وجہ تو، اللہ دے احترام دی وجہ تو. او یار چھوڑو، ایک اور بات آپ کو بتاؤں، بات ذہن میں آ گئی. اللہ دا ادب تے اللہ دے نبی دا ادب، یہ تو ہو گیا نا وہ اچا فریضہ، بڑی اچھی گل. اور تو نے ایک اور گل سناواں، تھکے تو نہ ہو بیٹھے ہیں؟ اچھا، بنی اسرائیل دے اندر ایک بندہ ہے، اس نے او دا چھوٹا جہا ایک بچہ ہے، او دے کول ایک گاں دی وچھی ہے چھوٹی جہی. باپ علیل ہے، بیمار ہے، مریض ہے، قریب المرگ ہے. اپنی وچھی نو نال لے ہے، آہستہ آہستہ چل دے چل دے جنگل دے کنارے کھڑے ہو کے اللہ نو آدھے اللہ اے چھوٹی جئی وچھی ہے تے میرا پتر بھی چھوٹا ہے، میں قریب المرگا تے مینوں لگدا ہے میرے بعد میرے پتر دا دنیا تے آسرا. یہ تو تانوں پتہ ہے نا، جلے ماں پیو ٹر ونجن تو آسرا کوئی نہیں ہوتا. لوگ آتے ہیں جی دوجی شادی کر ساں ماں ٹر گئی تا، دوجی شادی کر ساں تا او کھوے سی. یقین کرو وہ ایک بندے کی تھی دوسری شادی، ماں دی فوت ہو گئی، یعنی دی بیوی فوت ہو گئی، چھوٹے جے بچے رہ گئے. اس کی تھی دوجی شادی کی تھی. کچھ عرصہ گزریا، اس اپنے بچے نو بلایا، چھوٹا جے بچہ 4-5 سالاں دا. اس نے کہا بیٹا پہلی ماں چنگی آئی یا اے ماں چنگی ہے؟ سمجھ آندی پئی گل نہیں؟ ہاں، پہلی ماں چنگی آئی یا اے ماں چنگی ہے؟ وہ بچہ آئی، اس نے کہا ابو پہلی ماں جھوٹی آئی، اے ماں سچی ہے. یہ اصلی ماں آئی اس دے بارے آدھا جھوٹی آئی. ابو پہلی ماں جھوٹی آئی، اے ماں سچی ہے. پتر کنجی حیرانگی ہوندی ہے نا بندہ نو، اپنی ماں جھوٹی کنجی ہو سکتی ہے. اس نے کہا ابو مسئلہ یہ ہے بھئی جس وقت میں کوئی شرارت کرانا تو میری ماں آتی ہے میں آج تیرا پیو واسی میں اس کو ڈسے سا، تیری میں آج جان چھلوے سا. میں نو ہر روز یہ گل آدھی آئی تو سا آندے ہیں نا تو تانوں نہیں ڈسیں دی. ہاں تے میں ہون شرارت کرانا تو اے ماں میں نو آدھی ہے پیو آسی ہے تو میں پیو نو ڈسائیں و تو ابو جی آندہ ہیں تو اے تینو ڈسیں دی ہے. پہلی ماں جھوٹی آئی تے اے ماں آئے آئے. گالے ہے بچہ بکھا ہوئے نا، اللہ دی قسم ماں پیو نو آرام نہیں آندہ. چھوٹا جا بچہ ہوئے ماں پیو نو آرام نہیں آندہ. کئی دفعہ تو سا ڈٹھا ہو سی ماما بچے ستے پینو اٹھا کے بھی موچنے والے یا فیڈر یہ چیزاں دے کے سملے نہیں آندہ. تے دوجی ماں ہوئے یا کوئی پھپھو یا چاچی یا نانی یا ڈاڈی یا کوئی اینی ون ہوئے وہ انہیں کر سکتی ہے. ایک دو دفعہ کہ پتر کھا لے، پتر کھا لے، اما میں نہیں کھاندا. اچھا بات پتہ کیا کسی جتنے بھی ہمدرد ہوئے وہ کسی ہاں کو نہ ہوسوس اے گلا کے او پتر بیچارہ بکھی رات گزار لے سی. گل اصل میں اے پہ دسدام ماں پیو دی جھاگ کوئی نہیں رکھ سکتا. اے ایسا چھپر ہے نا جس وقت اڑ جائے اللہ کی قسم ہے پھر یہاں آ کے جبرائیل بھی ہاتھ رکھے نا پھر بھی کوئی فائدہ نہیں ہوتا. گل سمجھ آئیے؟ او موسیٰ علیہ السلام دی والدہ
موسیٰ علیہ السلام دودھ پیندا بچہ ہے، انہوں نے صندوق پا کے اللہ دے حکم دے مطابق، لمبا واقعہ میں اشارہ کر رہا ہوں، پانی دریا نیل دے اندر لوڑ دیتا، اگو مائی آسیہ دے جیری نوکرانیاں تے لونڈیاں پکڑا جا کے لے گئیاں، صندوق کھولا تا سورج تے چاندی طرح چمکدا ہویا چہرہ بچہ ہے، مائی آسیہ دے دل وچ بھا گیا بھئی کیا ہی بچہ ہے، اس نو پتر بنسا آگے پیچھے بڑی خوشیاں کیتیاں گئیاں، ہاں بھائی ہن عورتاں بلائیاں گئیاں بھئی اس نو دودھ پلاؤ جی، کین دا دودھ بھی اللہ دا وحرمنا علیہ المراضع، ہم نے حرام کر دیا موسیٰ علیہ السلام پر کسی عورت کا دودھ بھی، کوئی عورت دا دودھ اپنا موسیٰ علیہ السلام پیوے کوئی نہ، جب تک اپنی ماں نہ آوے نا اس وقت تک اللہ دی قسم جنت دی حور بھی آ کے دودھ پلاوے تا بچہ خوش نہیں ہو سکتا، سمجھ آئی نہیں؟ موسیٰ علیہ السلام نو سکون تا آیا جلے اوہ ماں، او لمبا واقع ہے، اوہ ماں دوبارہ آئی، اس آ کے اپنے سینے نال بچے موسیٰ نو لایا، اس نے دودھ پیتا تا جا کے سکون آیا۔ تو بہرحال اللہ پاکا میرا چھوٹا جہا بچہ تے میں قریب المرگا فوت ہونے والا بڑا پریشان ہاں، اللہ اور تا میرے پلے کچھ بھی نہیں، اے چھوٹی جئی ایک بچڑی تے وچھی ہے، اے میں تیرے حوالے کردہ، اے تیرے حوالے امانت پیا کردہ، جنگل دے اندر چھوڑ کے میں جا رہے ہاں، تے اللہ تو تا امانت دے اندر خیانت، ان اللہ لا يحب الخائنین، اللہ تا خیانت کرن والے نو پسند ہی نہیں کردا، اللہ اے میں حوالے تیرے امانت پیا کردا، اے تو میرے بچہ جس وقت بڑا ہو جائے اے نو واپس کر دے میں، حوالے کر کے اللہ دے حوالے کر کے تے واپس آ گیا، چند دن گزرے تے فوت ہو گیا، بڑا اوکھا وقت گزریا، اس بچے تے پیچھے جیری مائی بچے دی، وقت گزردا گیا، بچہ تھوڑا جیا بڑا ہو گیا، بڑا پارسا تے بڑا نیک بچہ آئی، کیوں اساڑے میاں والی دی زبان چاہ دین جے سمن او جے جمن، پتہ نہیں نا، ہاں جنہیں ماں پیو ہوندے اولادا انہیں ہوندیاں نے، اور جنہیں والد نے کئی اللہ نالو دا تعلق آئی، اتنی اللہ دے اس امید آئی کہ اپنا جانور اللہ دے حوالے کر کے تے دنیا تو چلا گیا، اللہ نالو دا اتنی محبت دے تعلق آئی، یقیناً اولادا بھی بات انہیں کر کے ہوندیاں نے، اور ڈھوک ایوب دے ساتھیوں انجھے نہ کدی سوچنا کہ یار میں نمازہ نہ پڑھا، میں ڈاڑیاں بناواں، میں حرام کھاواں تے میرے پتر تے دیاں ولی اللہ بن ونجن، انہیں اللہ دا قانون ہی کوئی نہیں، اللہ دا قانون یہ ہے کہ جس طرح بندہ ہوندہ اولاد ماں پیو دیتے ویندی ہوندی ہے، اللہ ماشاءاللہ لکھا جو کوئی قدہ کیس آ جائے تا وکھری گل ہے، ورنہ عموماً یہی طریقہ ہے، اس واسطے یاد رکھو جے تو اپنی اولادہ نو نیک بناونا چاندے ہو تا یاد رکھو پہلے خود نیک بنو، پہلے خود نیک بنو تاکہ اولادہ نیک آون۔ اللہ آگے چلیے جی، والد فوت ہو گیا تے بچہ ایستا ایستا بڑا ہو گیا، ماں نے آکھیا ہے او میرا بیٹا ہن تو بالغ ہو گیا تے سمجھدار ہو گیا تے جوان ہو گیا، اچھا انج کر تیرے ابے نے ایک گولڈن رنگ دی سنہری رنگ دی وچھی اللہ دے حوالے امانت کیتی آئی، ساڈے گزر اوقات بڑی اوکھی ہو رہی ہیں، انج کر جا کے اس بچی دی تلاش کر، اللہ تینوں مینوں امید ہے اللہ تینوں اپنی امانت واپس کر دے گا، اس امانت نو لے آ، انہوں ویچ وٹا کے کوئی گزارا نظام گھر چلا لویے، بیٹا گیا ماں نے آکھے پتر جا کے کنارے تے جنگل دے کنارے تے کھڑا ہو کے آکڑا او ابراہیم دے اسماعیل دے اللہ، یہ حدیث دے الفاظ ہیں نا، روایت دے الفاظ ہیں،
او ابراہیم تے اسماعیل علیہ السلام دے اللہ میرا ابا تیرے حوالے امانت کر گیا ہے ہن مینو او امانت واپس کر دے تھوڑی دیر گزری او وچھی جیری اللہ دے حوالے کیتی ہوئی ہے دوڑ دی آ کے نال کھڑی ہو گئی بچہ جس وقت گھروں ٹرن لگیا ہے ماں کہے پتر اونوں کن چو پکڑ کے لے آویں گھر دے اندر جس وقت بچہ ہوگا اس بچی نو بڑی ہو گئی گاں ہو گئی اس نو نال لے کے چلن لگا اللہ پاک نے بچی نو زبان چا دیتی اور بچی بولن لگ گئی اللہ قادر ہے نا اتنی ایک حدیث تو سنا دے وہاں مدینہ طیبہ مکہ دے اندر ایک بندہ اجڑ ودا چرندے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ یہ روایت نقل کر دیں فرما دینے ایک بندہ اجڑ ودا چرند ہے اچانک ایک بھیڑیے نے حملہ کیتا ایک بکری نو اس نے چاہ کے تے بھیڑیا دوڑ پیا اے بندہ بڑا عربی دیسی دیہاتی بندہ ہے اے نی پچھو سپیڈ لائیے او چونکہ بھیڑیے کول بکری ہے دی سپیڈ کوئی نہیں آخرکار بھیڑیا بکری سٹ کے تے نس گیا بکری نو لے کے تے واپس آمن لگا تب بھیڑیا پچھے منہ کر کے دم تلے کر کے بیٹھ کے اپنے اس آجڑی نہیں منہ کر کے آکھن لگا افسوس ہے کہ تین اللہ دا دیتو یا رزق میرے کولو کھس لے ہے اللہ حضرت ابو سعید خدری آدھے نے جس وقت بھیڑیے نے یہ گل کی دیئے تو آجڑی حیران ہو گیا یار اگے تا بندے گل نہ کر دیا آج بھیڑیا کی میں گل کرن لگ گیا حضرت ابو سعید آدھے نے بندہ دیہاتی یاد ہے جس وقت میں ڈٹھے تو میں حیران ہو گیا تو میں آکھا یار اے جانور تے درندہ کی میں گلنا پیا کر دے درندہ دے حیران ہومن دی گل نہیں میں اس تو بھی تینو حیران کن گل نسا بھیڑیا آکھرے آجری نو حیران ہو گیا آجری کیری گل ہے آکھن لگا محمد کریم نا دا بندہ تو انو اگے پچھیاں دیا سچیاں خبرہ دین دے تو اس تا او دیا گلنا کوئی نہیں من دے تے تو آدھے یار اتھے پہ حیران ہوندہ وہ آجری نے جس وقت اس دی گل سنی حیران ہو گیا یار اے آج اے درندہ محمد کریم دیا گوائیاں ودا دین دے اتھو اجڑ نو ٹوریا سدھا مدینہ طیبہ پہنچ گیا اجڑ نو محفوظ کر کے اللہ دے نبی نو آدھے یا رسول اللہ ویرانے دے اندر تے علاقے دے اندر میرے نال اے معاملہ پیش آیا ہے حضرت ابو سعید خدری آدھے نے اللہ دے نبی نے سارے صحابہ نو جمع کیتے جمع کر کے اس آجڑی نو آکھے دوبارہ انہوں یہ واقعہ سنا تاکہ انہوں پتہ چل ونجے میں محمد اللہ دا سچا نبی ہاں میریاں گواہیاں بندے تا بندے رہ گئے اللہ درندہ کولو دلوا رہے ہیں خیر او گاں جیری ٹرن لگی اللہ اس نو بلوایا آدھی میرے ہوتے سوار ہو ادب اور قدر کی بات سنا رہا ہوں نا آپ کو ہے گل سمجھ نہیں ذرا میرے ہوتے سوار ہو اسے کہنا نا کیوں میری ماں نے مینو اے نہیں آکھیا گاں دے اتے سوار ہو کے آویں میں اپنی ماں دی گل دے اتے عمل کرسا ماں دی گل دی مخالفت نہیں کر سکدا تینو کن چو پکڑ کے لے ویسا اے گل سنی گانے دوبارہ آکھے ہے جے اگر تو میرے ہوتے اج سواروں ونیا تب میں قیامت تک تیرے قابو نہ سگا اللہ امتحان بھیجا چیک کیتا کتنا ادب کریں گا اپنی ماں دی گل دا خیر ماں دے کو لے گیا ماں نو آکے اماں جی میں لے آیا جیرا حکم تو سا کیتا ہے خیر ماں نے آکے پتر ہون انج کر ایک گاں لے جا منڈی دے اندر جا کے مارکیٹ دے اندر انو سیل کر انو بیچ تاکہ کوئی پیسے لبن دے تو اپنا کم دھندہ کر سکے اللہ دا کرنا جس وقت وہ گاں لے کے نکلن لگا ماں اس نو آکے او پتر
3 درہم تو گھٹ بھی نہیں ویچنا تے 3 درہم تو زیادہ بھی نہیں ویچنا. کیوں؟ اس واسطے کہ انہاں دناں دے اندر اتنی قیمت پہ چل دی آئی. لیکن ایک اور گل بھی یاد رکھ، جے تیڑا سودا پڑھن لگے سودا نہ پیا فائنل کرے میرے کول آ کے مینوں دسے اما اے ہن 3 دی وکن لگی ویچا یا کوئی نہ. اللہ روایت دے اندر آندا ہے اس بچے نے انج کیتا گاں لے کے ٹر پیا. اللہ نے فرشتہ بھیجا بندے دی شکل دے اندر. توجہ کر ذرا. اللہ نے فرشتہ بھیجا بندے دی شکل دے اندر آگے گاں بیچنی جیا کتنا دی 3 درہم دی. ٹھیک ہو گیا. اکھے جی گل مک گئی. اکھے نا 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 اگر تو راضی ہے لیکن پہلے میں اپنی والدہ کول پوچھ کے آسا تے وقت تیرے حوالے کر سا. اسا کہا ایڈا ٹائم میرے کول کوئی نہیں تو مہربانی کر اے 3 دے بدلے 6 درہم لے لے لیکن گاں فوری طور تے میرے حوالے کر. اسا کہ اے ہو ہی نہیں سکدا. میں ماں دا احترام ختم نہیں کر سکدا. میں ماں دا ادب دے احترام کر کے رانا ہے. تو لینی ہے یا نہیں لینی اس دے نال میرا تعلق نہیں. اگر لینی ہے تے 3 دی دیواں گا پر ماں کو پوچھ کے دیواں گا. آخر کار وہ ودھاندا گے سکا کوئی نہیں ہو سکدا. بالآخر وہ چلا گیا واپس آ گیا گاں لے کے. اما جی نو آدھے ماں انج کر کے واقعہ ہویا. ماں کہ پتر اچھا ہون منجتے 6 دی ویچ کے آویں لیکن سن لے یاد رکھ وقت بھی ویچن تو پہلے مینو اطلاع کریں. انہی اللہ نے دوبارہ فرشتہ بھیج دیتا. وقت آیا تے اس آکھیا جی ویچنی ہے جی ویچنی ہے 6 درہم دی ویچنی ہے جی لے 6 درہم تے گاں حوالے کر. ماں تے دس سے بغیر میں نہیں دے سکدا. اس وقت آکھیا زیادہ لے لے تے میرے حوالے کر. اس آکھیا اے ہو ہی نہیں سکدا کہ میں ماں دی گل دے خلاف کرا. نہ بنیا سودا واپس آ گیا. جس وقت گھر آیا ماں نو دسے ماں بھی بڑی نیک آئی. ماں کہ پتر اے مینوں لگدا ہے اللہ دا امتحان ہے. اللہ تینوں چیک کر رہے ہے. ہن جا جے تینوں وہ ملے دوبارہ او دے کول پوچھنا یار اے جو میں ویچا یا نہ ویچا گانو جی اگر ویچا بھی صحیح تا کتنا دی ویچا. ہن اسے کول مشورہ لے لے. جا کے اتھے پہنچیا او بندہ مارکیٹ دے اندر مل گیا. او جرا فرشتہ ہے انسانی شکل دے اندر او نو مل گیا. او نو جا کے آکھیا یار میں ویچا یا نہ ویچا. اس آکھیا خبردار قطن گاہ نہ ویچے. تھوڑی دیر گزرن دے. کچھ عرصے بعد حضرت موسیٰ علیہ السلام دے بندے آ کے تیرے کول اے آپ گاہ لے ویسن ویچے نہ پیا اس وقت تک. اس آکھیا جی میں جو ویچا اس وقت تک کتنا دی دیواں. اس آکھیا جی پیسے کوئی تھوڑے نہیں لیونے. او جس وقت آون انہاں نو آکھنے اس گانو تو ذبح کرو ایدہ چمڑا لہو. اس چمڑے دے اندر جتنا سونا آ سکتے وہ چمڑا سونے دا بھر کے دیو تے تاں میں تو انو گاں دیندہ. خیر ایک گل سن کے تے اپنی ماں دے کول آ گیا ہے. ماں دی پتر مہربانی کر ہو آرام نال گھر بیٹھ جا. لگتا ہے اللہ ساڑھے تے رحمت دے دروازے کھولن والا ہے. چند دن گزرے بنی اسرائیل دے اندر دوسرا واقعہ ہو گیا ہے. ایک بندہ بڑا امیر کبیر آدمی آئی. او دی اولاد کوئی نہیں ہکو بیٹی آئی. او دا ایک بھتیجا آئی چب بھائی دا بیٹا بھتیجا آئی. اس نے وکھیا یار اے میرا چاچا مرسی تا میں دے مال دے ہوتے قبضہ کرے سا. جب تک اے جیندے سانو تا ٹکئی چاچے دے مالے چو نہیں لبدا. کئی بندے ہوندے نہیں ہے جائے دوجہ دے مال تے نظر ہے. اپنے نصیب اور حصے پر ان کو صبر نہیں ہوتا. دوجہ دے مال تے نظر ہوندی ہے. اچھا اس آگے جی جب تک وہ چاچا مرسی نہیں میرے ہتھے مال پترہ کوئی نہیں آونا. انج کر دیاں او چاچے نو جا کے قتل کر دیں دیاں تے لوگاں دے سامنے اکساں یاد پتہ نہیں کوئی آ کے قتل کر گیا ہے. چاچے دا مال بھی لے لے سا تے چاچے دی بیٹی نال نکاح بھی کر لے سا. انج کر کے اس کیتا کہ اس چاچے نو قتل چا کیتا. قتل کر کے تے محلے دے اندر شور مچا دیتا. ہائے میرے چاچے نو کوئی قتل کر گیا ہے. ہائے میرے چاچے نو ادھی رات آ کے کوئی بندہ مار گیا ہے. وویلا کیتا شور شرابہ کیتا. آخر کار اللہ پاک دے پاک پیغمبر موسیٰ علیہ السلام دا دور ہے. لوگاں دے اندر
ہلچل مچ گئی، فلاں کیتا ہونا ہے تے فلاں کیتا ہونا ہے، فلاں فلاں نو بھی الزام کردا گیا، بلین کردا گیا، آخر کار ایک کیس آ گیا موسیٰ علیہ السلام دے کول۔ موسیٰ علیہ السلام نو آکھیا جناب کوئی بندہ قتل کر گیا تے قاتل نہیں پیا لبدا۔ موسیٰ علیہ السلام آکھیا صبر کرو، میں اللہ نو عرض کردہ، اللہ سانو آپ دس دے گا۔ اتنی گل سمجھو ذرا، موسیٰ علیہ السلام نے اللہ دے کول دعا کی تھی، توجہ کرنا ذرا، اللہ مسئلہ پھنس گیا ہے، قاتل دا پتہ کوئی نہیں پیا لگدا، مہربانی کر سانو قاتل دسا۔ پہلے پارے چ واقعہ موجود ہے، پہلے پارے چ پوچھ لینا علماء سے، توجہ کرو ذرا، تھوڑی سی بات سن لو۔ کتنے پہنچ گیا؟ گھنٹہ ہو گیا؟ اچھا تھک تو نہ ہو؟ ایک گل پوری کر لواں؟ اچھا اللہ موسیٰ علیہ السلام نے قوم والے نے واقعہ صبر کرو، اللہ دے کول پوچھ دیا، اللہ سانو دسے گا۔ گل سننا ذرا، غور کرنا میرے جملہ تے۔ موسیٰ علیہ السلام اللہ دا زندہ نبی موجود ہے، توجہ کرنا ذرا، موسیٰ علیہ السلام اللہ دا زندہ نبی موجود ہے، علاقے دے اندر قتل ہو گیا تے قاتل دا پتہ نہیں لگ رہا۔ اگر اللہ دے نبی موسیٰ علیہ السلام عالم الغیب وانا تا او جیرے بندے کیس لے کے آیا انہوں نے آکھانا پریشان نہ ہو، میں موسیٰ جو عالم الغیب میں تونوں دس دا اے دا سکا بھتیجا اے دا قاتل ہے، پر موسیٰ علیہ السلام نو پتا، بولو بولو، کیوں پتا کوئی نہیں؟ اس واسطے کہ موسیٰ علیہ السلام عالم الغیب کوئی نہیں، تے عالم الغیب اکیلا کون ہے؟ اللہ دی ذات ہے نا، اللہ۔ لوگ آدھے فلاں عالم الغیب ہے، فلاں عالم الغیب ہے، یاد رکھیے گا۔ دو چیزیں سمجھا دیتا ہوں آپ کو، دو چیزیں، دو لفظ ذہن میں رکھیں، سارا مسئلہ حل ہو جائے گا۔ ایک ہوتا ہے علم غیب، ایک ہوتا ہے خبر غیب۔ مثال کے طور پر ادھر بیٹھے ہیں، کوئی آ کے مجھے بتاتا ڈھوک میانی نہ لینا 8 کلومیٹر ہے میرے خیال ہے، ہاں، کوئی بندہ آ کے تو انہوں رسین دے بے ڈھوک میانی فلانی واردات ہو گئی ہے، سیدھی سیدھی گل دسو تساں اے اکھیاں نال ڈٹھیے یا سنی نے؟ یہ شے دیکھو نہیں اکھیاں نال، نظر نہ آوے حواس نال، اس نو اکھیندہ ہوندا ہے غیب۔ یہ تواری پہنچ تو باہر خبر اس نو کیا اکھیندہ ہوندا ہے؟ غیب۔ او غیب والا معاملہ جتھے تساں دے دے نیپ ہے، او ڈھوک میانی دی خبر لوگاں تو انو آکی دسیے فلانی واردات ہو گئی ہے، تو انو پتہ لگ گیا اس غیب والی خبر دا، ادا مطلب ہویا تساں سارے عالم الغیب ہو؟ نہیں سمجھے؟ نہیں سمجھے؟ سارے عالم الغیب بن سکتے ہو؟ نہیں بن سکتے نا۔ اچھا ہون کیا ہے کہ اگر ایک بندہ یہ لفظ سمجھ لے نا بھئی عالم الغیب ہو روندا ہے تے اخبار غیب، غیب دی خبر ہو روندا ہے۔ عالم الغیب اے ہوندا ہے، علم غیب اے ہوندا ہے کہ کوئی دسے نہیں، کہیں دی توجہ کرواون دی لوڑ کوئی نہیں، ہر وقت ہر جھاتے ہر شے نو ہر انداز نال یہ ذات جان دی ہووے اس نو اکھیندہ عالم الغیب۔ ہر وقت ہر جگہ تے ہر انداز نال اور ہر چیز نو یہ ذات جان دی ہووے اس نو اکھیندہ ہوندا ہے عالم الغیب۔ باقی رہا مسئلہ غیب دی خبر جیری ہوندی ہے وہ علم غیب نہیں ہوندا، غیب دی خبر ہوندی ہے۔ مثلا کوئی بندہ کسی غیب دے کام دی گل آ کے دسے چاہ او علم غیب نہیں ہوندا، او غیب دی خبر ہوندی ہے۔ جیسا کہ توجہ کرنا ذرا، توجہ کرنا، اللہ دے نبی نو اللہ نے دسیا ہے قیامت آونی ہے، اور نبی پاک نے ڈٹھی نہیں آئی جو کوئی نہیں قیامت، لیکن نبی نے سانو دسیا ہے بھئی اللہ پاک دس رہا ہے، اللہ نے اپنے نبی نو غیب دی خبر دیتی ہے،
ٹھیک ہے، ساڈا اس تے ایمان ہے۔ غیب دی خبر او ہوندی ہے جیڑا کوئی دسن والا دسے، جیڑا دسن والا دسے دا مطلب اے ہوندا اس نو پہلے پتہ ہے تے اس نو بعد وچ پتہ پیا لگدا ہے، لہذا عالم الغیب اے نہیں ہوندا۔ عالم الغیب اے ہوندا ہے کہ بغیر دسے دے، بغیر توجہ کرائے دے، ہر شے نو ہر وقت ہر جگہ تے ہر انداز نال جیڑی ذات جان دی ہوے اس نو اکھیندا ہوندا ہے عالم الغیب۔ اور اے جیڑا علم غیب ہے اے صرف اللہ دی صفت ہے اور کہیں دی صفت۔ سمجھ آئی گل دی؟ بس مزید تفصیل میں نہیں جاتے، لمبی تفصیل ہے اس میں، انباء غیب، اظہار غیب، اطلاع غیب، بہت ساری چیزیں ہیں، لیکن آپ کو شاید ابھی سمجھ نہ آئے کیونکہ آپ تھکے بیٹھے ہیں، مجھے پتہ ہے۔ ٹھیک ہے، گل چلو اگے مکائیے گل۔ موسیٰ علیہ السلام فرمایا اللہ دے کول دعا کر دیاں، اللہ پاک دا حل تے نکھیڑا کر دے گا۔ قرآن مجید دے اندر آندا ہے اللہ پاک نے فرمایا موسیٰ علیہ السلام نو، اے میرا موسیٰ پیغمبر ان لوگوں نو دس دے، توجہ کرنا ذرا، اللہ نے فرمایا وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ إِنَّ اللَّهَ يَأْمُرُكُمْ أَن تَذْبَحُوا بَقَرَةً۔ موسیٰ علیہ السلام نو اللہ فرمایا موسیٰ میرا اے حکم سنا، او کیرا حکم ہے؟ اور موسیٰ علیہ السلام سنا رہے ہیں، سورۃ بقرہ ہے اور آیت نمبر یاد رکھو، ایک آیت نمبر ہے جی 67 نمبر دی آیت ہے۔ اللہ دے نبی موسیٰ علیہ السلام آدن یا قوم ان اللہ یأمرکم ان تذبحوا بقرہ، او میری قوم والو اللہ تانوں حکم دے رہے ہے تو گائے ذبح کرو۔ انہاں کہ جناب اساں تا قتل دا کیس لے کے آیا، تساں سانو دو گائے ذبح کرو، اتتخذونا ہزوا، کیا تساں ساڈے نال مذاق کریندے ہو، ساڈی گل دا ماحول بنیندے ہو، ساڈی گل نو اہمیت نو پے دیندے، ساڈا بندہ قتل ہو گیا ہے، قاتل لبدا کوئی نہیں تے تساں دیو اللہ آکھرے جی گائے ذبح کرو۔ ان اللہ یامرکم ان تذبحوا بقرہ، قالوا وتتخذونا ہزوا، قال اعوذ باللہ ان اکون من الجاہلین۔ حضرت موسیٰ علیہ السلام فرمایا اعوذ باللہ، اللہ دی پناہ، میں نبی کوئی تہاڈا ماحول بنایا نا نا، میں نبی ہادیاں مہدیاں مرشداں، او تہاڈا مقتدا تے امام تے تہاڈا نبی ہاں، اس واسطے میں مذاق کرن نہیں آیا، میں تا اللہ دا حکم تانوں سنا رہا، تساں انج کرو گائے ذبح کرو تا تہاڈے قاتل دا پتہ چلے گا۔ انہاں کہ جناب یہ تہاڈا اللہ آدھے گائے ذبح کرو تو ساڈی ایک درخواست ہے، او کیری درخواست ہے؟ ادعو لنا ربک یبین لنا ما ہی۔ اب انج کرو اللہ دے کول ایک دفعہ اور دعا کرو، اللہ نو آکھو اللہ پاکا ساڈے واسطے ذرا وضاحت چا کر کیو جے گا ذبح کرا ماہیاں۔ قال ادعو لنا ربک یبین لنا ما ہی، قال انه یقول انها بقرۃ لا فارض ولا بکر اوان بین ذالک۔ اللہ دے نبی نے اللہ دے کول دعا منگی، اللہ اے میری قوم اڑی اللہ ہی کھڑی ہے، اے آدھی جی اللہ نو آکی ہو جے گا سا ذبح کرا، اللہ ان وضاحت کر انہاں دی عقدہ تے گیرا کھول۔ اللہ فرمایا سونیا انہاں لوگاں نو آکھ دے کہ تساں ہن جیڑی گاں ذبح کرنی ہے او بہت چھوٹی بھی نہ ہوے تے بہت بڈھی بھی کوئی نہ ہوے، اوانم بین ذالک، انہاں دے درمیان گاں ہوے، اس نو ذبح کر۔ ففعلوا ما تؤمرون، او جیڑی گل دا تانوں حکم دیتا ہے چپ کر کے گاں ذبح چا کرو، زیادہ لمبیاں گلاں چ نہ جاؤ۔ انہاں کہ جناب اساں آپس دے اندر سوچے ہے، بڑا غور کیتا ہے، بڑا خوض کیتا ہے، بڑا فکر کیتا ہے، ہن ساڈے دماغ وچ ایک اور سوال آ گیا کہ جی کیڑا سوال آ گیا کہ جناب ساڈے دل وچ سوال آ گیا ما لونھا، جناب اللہ دے کول پوچھوا کہ جناب او دا رنگ کیو جیا ہوے، او دو لنا ربک یبین لنا ما لونھا، اللہ دے کول دعا کرو جو دا رنگ
रंग की हो जाओ। अल्लाह दे नबी ने वत अल्लाह नो पुकारे आओ, अल्लाह अरियल कौम नवा सवाल कर दिता ही, ए आदि जी गां दा रंग की हो जाओ। अल्लाह फरमाया फाके उल्लौन, अल्लाह पाक ने फरमाया सफरा फाबक बकरतुन सफरा फाके उल्लौनहा तसुर्रुन नाज़िरीन। अल्लाह अल्लाह फरमाया मेरा मूसा इन्हां आख दे गां भी कोवो ते गां दा रंग सुनहरी यानी गोल्डन रंग दी गां होवे। अमूमन गोल्डन रंग दी गाइयां जमीन ते अल्लाह ने कोई नहीं पैदा की दिया, पर ए चूंकि बार बार सवाल पै कर दिया, अल्लाह फरमाया वत घिनो मजे जो बार बार तुसा मेरे कोल सवाल वदे कर दे हो। आख्या जनाब रंग की हो जा, अल्लाह फरमाया वत गोल्डन रंग दी लबो, मरो ते तलाश करो ते लबो, और किथों लबेगी तुहानू ते वत तुसा ओ ज़बा करनी है। सवालों दा तुहानू मजा आ जाएगा, बार बार क्यों पे सवाल कर दे हो। आखन लगे जनाब ए भी गल समझ आ गई, एदा रंग गोल्डन होवे ते पहली गल भी समझ आ गई कि बहु बुढ़ी ते बहु छोटी भी ना होवे, जवान होवे अवानुम बैन ज़ालिका। अच्छा जनाब असा वत बड़ा गौर कीता है, बड़ी सोच लड़ाई है। एक होर साडे दिमाग विच ख्याल है ओ कह रहे अल्लाह नु कोई अल्लाह पाका ए ता बहु औखी गां च दसी, थोड़ी जी होर च वजाहत कर ताकि सानू उक्का क्लियर हो वने। अल्लाह फरमाया तस्किल हरस मुसल्लमतुल ला शियत फीहा ला ज़लूल तुसीरुल अर्ज़ वला तस्किल हरस। सुनो मैं अल्लाह पाक तुहाडे ते होर प्या पाबंदी लेना, इंज करो जेरी गां तुसा गोल्डन ते जवान ज़बा करनी है, उस वास्ते एक तीसरी ती शर्त है कि ओदे नाल हल्ला किडई ना कीतियां होवन, हल्ला किडई तुसा नवाइयां होवन। नंबर 2 उस तो बाद तुसा कुएं चो पानी भी किडई ना कढ़िया होवे, और दुनियावी कम्मा वास्ते इस्तेमाल कोई ना होई होवे। जवान ते गोल्डन रंग दी गां ज़बा करो। अगे कौम आखन लगी जनाब अल आना जेता बिल हक, मैं अपनी ज़बान च माना प्या करदा अल आना जेता बिल हक। जनाब मूसा अलैहिस्सलाम ए हुण साडे चेते च गल बैठी है, अल आना जेता बिल हक है जनाब हुण साडे मगज दे अंदर गल बैठी है, हुण समझ आइए। अल्लाह खाओ सी घिनो मत है ये जी तुहानू समझ आइए ना, लग पता वैसे तुहानू हुण अल्लाह जनाब हुण अल्लाह जेता बिल हक, हुण गल समझ आइए। फरमा लबो तलाश करो करो करो। पता चले जी जंगल दे नाल एक झोंपड़ी है, एक बुढ़ी माई है ते ओदा इकलौता पुत्तर है, उन्हां दे कोले गाय ओ जेरे फरिश्ते दस्या कि उक्का नहीं बेचना उस वक्त तक जब तक वो कौम वाले तुहाडे कोल आ ना जावन, आके तुहाडे कोल लेवन लगन ता शर्त ए रखनी है एदा चमड़ा सारा सानू सोने नाल भर के ते वलेट के दिओ ता तुसां गां देनी है। ए टलदे चलदे पहुंच गए उस माई दे कोल ते बच्चे दे कोल। ओ पुत्रा ए वो शर्तां सारियां दे अंदर मौजूद हैं, ओ जेरियां शर्तां अल्लाह दसियां अचौणे ज कर सानू गां देवे आ। उस आखा जी दे दे आके यार किन्ने पैसे लेंदे आके यार पैसे या आके यार इंज कर यार एक गां दे बदले 2 गाइयां ले ले। उस आखा चलो कमले एक दे बदले 2 नहीं 100 दे ता भी काम नहीं बनता जो आप फसे हो। बार बार सवाल करके आखिरकार गल तय हुई ता गां तुहाडे हवाले कर दिया, एदा चमड़ा सानू सोने नाल भर के दिओगे। गां दे वास्ते उन्हां बड़ी कोशिश की थी पर कोई हल नजर ना आया। आखिरकार रजामंद हो गए, ठीक हो गया जी असा इंज करके करना है। उतो गां लेके आ गए। अल्लाह फरमाए फज़बहू वमा कादू यफालून, उन्हां गां ज़बह की थी। अल्लाह फरमाया उन्हां दे इरादे कोई न ज़बह करन दे, बड़े हीले बहाने कीते मता बच जाइए। अल्लाह दे कोल पूछो जी रंग की हो जाए ते किस नस्ल दी होवे, किस उम्र दी होवे ते की हो जाई होवे। अल्लाह फरमाए बड़े हीले बहाने कीते, बिल आखिर मजबूर हो गए, कोई ऑप्शन नजर ना आया। आखिरकार उस गां नू ज़बह कर लिया।
گاں ذبح ہوئی، چمڑا اتاریا، انہوں سونے دے دینارہ نال بھریا، بھر کے سی کے انہوں دے حوالے کیتا۔ اور بھائی اللہ حدیث شریف میں آتا ہے اللہ پاک نے آکھیا انج کرو، گائے دا ایک حصے دا گوشت کٹو، او دے 2 پیس کرو۔ بعض روایات میں آتا ہے ایک ٹانگ کو دوسری ٹانگ، 2 ٹانگیں ان کو آپس میں ٹکراؤ۔ گاں دا گوشت کٹن نال یا ٹکراؤن نال کے بننا ہے؟ تو یاد رکھو گاں دے گوشت کٹن نال یا ٹکراؤن نال کچھ نہیں بننا، اللہ دے حکم نال سب کچھ بننا ہے۔ ایسا ہی ہے نا، اللہ کے حکم سے ہی سب کچھ ہونا ہے۔ انہاں کہا ٹھیک ہے جی چلو ایک حدیث تو میں بیان چکرنا، انہاں انج کیتا بھئی ایک سجی لت ایک کھبی لت، انہوں ٹکرایا، جو ہی گاں دے 2 پیر آپس سے ٹکرے، اڈو او جرا مردہ چاچا قتل ہویا پیا، اللہ اس نو زندہ چکیتا۔ مردے نو اللہ پاک دنیا تے زندہ کر دے وے تا ساڈا ایمان ہے اللہ کر سکتا ہے نا، اللہ قادر ہے۔ مردوں کو اللہ زندہ کرنا چاہے تو کر سکتا ہے، پر قانون بولو اللہ دا قانون کہہ رہا ہے مردے کدا زندہ تھی سنا، قیامت والے دن، قیامت تو پہلے مردے زندے نہیں تھیندے ہوندے، 2-4 موقعوں تے مردے زندہ تھین نا، اللہ قرآن انہاں دی وضاحت کیتی ہے چاہ۔ اچھا وقت اللہ نے جیرے مردوں نو زندہ کیتا بھی ہے نا، وہ تھوڑی دیر واسطے یا چند عرصے واسطے، اس تو بعد وہ مردے وقت چلے گئے دنیا تو فوت ہو گئے، ہمیشہ دی موت گئے۔ ٹھیک ہے، انج نہیں آکھنا بھائی وہ فلانا مر ونجے تا وقت او دی روح چبارے تے آ باندھیے، بنیرے تے آ باندھیے تے وہ آکے تے وقت دے دیئے، دیکھا میرے پیچھے کون حلوہ پکینا پیا ہے تے کون میرے پیچھے درود بھیجینا پیا ہے۔ ایک صرف اور صرف مولویاں دے لیٹر باکس دا چکر ہے۔ ہاں اور یاد رکھو جتنی بھی رسومات ہیں نا، اے دے وچ پیٹ دا چکر لازمی ہو سنے، جتنے بھی رسومات کل دے کے نو پیٹ دا چکر ہے کہ نہیں۔ میں ڈھوک ایوب والوں میں آپ کو چیلنج کر کے جاتا ہوں ایک بات کا، لیکن آپ اس کا تجربہ کر کے دیکھو، غلط ثابت ہو میں جرمانہ دوں گا۔ تو سنج کرو بھئی اللہ فوتگیاں ہر جاتے ہوں نہیں ہے نا جی، اللہ نہ کرے کوئی فوتگی ہو جائے نا تو سب وعدہ کرو بھئی فوتگی تھی اساں کول تا پڑوساں جمراتیں کرساں، سوائے تازے پانی دی اور کچھ نہ دیساں، اے تساں کرو ٹھیک ہے تے بے شک کول پڑھو جمراتاں کرو تے وقت نویں کوئی فوتگی تھی وے، اگر تو آدھے ختم تے کوئی آ ونجے تا جرمانہ میرے تے جیرا رکھے سو میں بھگتے ساں۔ اور اللہ دے بندے ہو پیٹ کا چکر ہے، ساڑھے میاں علی جاتے ہیں اممہ مرے تے حلوہ تے ابا مرے تے حلوہ، اتھے تے یہ چکر چل رہے ہیں۔ ساڑھے ہاں تو عجیب غریب لوگ ہیں جی، ہمارے ہاں تو بیاں والی میں فوتگی دی موقع تے پہ ہوندے ڈھٹھے ہوئے روٹی کھاؤن واسطے، اتھے تے کون ہوسو نا انشاءاللہ کون ہوسو، یہ گھر کھانے ہوسو، کیونکہ انہوں نے احساس ہے نا کہ ایک بندہ پہلے تکلیف نال ذبح ہویا پہ ہے، ایک بندے دا کوئی پتر مر گیا، ماں مر گئی، بھرا مر گیا، پیو مر گیا، کوئی مر گیا، تکلیف سے وہ چور ہوا پڑا ہے، ات تو بندہ آکے بے 50 بندہ ہو رہی ہے بے انہیں دے دو دے گا ہی پکا ہے، بدنال اللہ گوانڈی بالن ہوا دے آج گھر کچھ ہے نہ پکا ہے نہیں ون کھسا۔ ہاں بات اتنے بیٹھا تھا کہ یار یہ بوٹیاں کچھ چنگیاں پاویں، تو ناراض ہونا پہ تھی نا، تو سا نو کریں دے میں نے پتہ ہے، ہاں انشاءاللہ ہاں تو سا بالکل نو کریں دے، سارے میاں لے لوگ کریں دے نہیں یار۔ اور اللہ ہی حق سمجھائے جی، اللہ ہی حق سمجھائے، حالانکہ شریعت دا مسئلہ کہہ رہا ہے یہ نگر فوت کی تھی، اے اپنے بزرگوں کو بیٹھن بزرگ انہاں کو پوچھو، اور جیرے بڑی عمر دے بندے بیٹھن انہاں کو پوچھو، پہلے جلے کوئی فوت کی تھی ونیا لوگوں دے گا جیسے پکی پئی ہوا اپنی چاہ آنے دیا کریں دیا کہ نہیں حاج صاحب انہیں آ رہے نا، اپنے گھر جیسے سالن روٹی حلوہ پانی جو کچھ ہے وہ چاہ آندہ بھائی تھوڑے مہمان بھگت ویسے انہیں تھیں کھانے کٹے تے ہون کے ہوندہ ہے گھر آدر پکایا نہیں جو تھیں وان کے تھا، ضمیر مردہ ہو گئے، احساس ختم ہو گئے۔ اچھا چلو یہ نوی لین کے لئے شروع کر دیتی ہے، اسد آج قدر تے احترام دی گل نہ سے پہ کریں دے، ہاں قدر اللہ دا قدر کہہ رہے اللہ دے نال شریک کینو نہ بناؤ،
نبی دا قدر کے رہے کہ نبی دی گل نو من جتوں روکیا تو رک جا جتوں کرن دا حکم نبی نے دیتا ہے اونوں کر لے اے نبی دا ادب دے احترام تے قدر ہے اللہ نے کہ فرمایا ما قدر اللہ حق قدری لوگاں نے اللہ دی قدر اونج نہیں کیتی جنہیں اللہ دی قدر دا حق آئی اللہ دی قدر دا حق رائی کہ اللہ نو وحدہ لا شریک منیا جائے اللہ دی ذات دے اندر بھی کوئی شریک کوئی نہیں تے اللہ دی صفتاں دے اندر بھی کوئی شریک کوئی نہیں وقت میں تو یہ دسے ہے اللہ دے نبی دی قدر تا اپنی جگہ تے رہ گئی کوئی بندہ اپنی ماں تے باپ دی قدر چا کرے اللہ اس نو دنیا تے نواز دیندا ہوندا ہے او بنی اسرائیلی بچے دا تانوں دسیاں کہ ماں دی قدر کیتی ہے ماں دے آکھے بغیر گل نہیں کیتی سودا نہیں کیتا جانور تے سوار نہیں ہویا ماں دی گل نو نہیں موڑیا اللہ پاک نے اس قدر تے ادب تے احترام دا اجر تے بدلہ دنیا تے وکھا دیتا ہے غریب الحال ہے جھونپڑی دی اندر رامن والا ہے تے پوری گائے دے برابر اللہ نے کروڑا تے ارباں روپے دا سونا عطا کر دیتا اے دی وجہ کیری آئی اس ماں دی قدر کی دیئے اس واسطے بھائیو یاد رکھو با ادب با نصیب جیرا بھی ادب کریں دے او دا نصیب اچھا ہو جاندے تے جیرا ادب نہیں کردا او اپنے نصیب بھی برباد کرواندے ہونے دسو آخری جملہ اللہ کی قدر کرو گے اللہ کو وحدہ لا شریک مانو گے اور کسی پر کوئی امید نہیں امید صرف کس پر ایک اللہ پر اس کے بعد رسول اللہ کی قدر اور احترام وہ کیا ہے نبی پاک علیہ السلام نے جو بات فرمائی ہے اس کو مانو جس سے روکا اس سے رک جاؤ اسی کا نام قدر اور احترام ہے بندہ ڈاری منا کے گٹر جوا دے وے تے آکے لبیک یا رسول اللہ اے لبیک یا رسول اللہ کوئی کم نہ آسی کم تا آسی جو داری تے چہرہ محمد ہی بنے سی تھا اپنا دن رات نبی دے طریقے تے بنے سی تا جا کے لبیک علی گلہ شاید کم آوان انہیں کم نہیں آنیا اس واسطے یاد رکھو قدر اور احترام کیا ہوتا ہے کہ بندہ اس ذات کی بات کو مانے اس کی قدر یہ ہے کہ اس کا احترام یہ ہے کہ جو وہ کہے اس کو مانتا چلا جائے انسان اسی سے ہی کامیابی حاصل کرتا ہے 12 گھنٹہ سوا میں تو کھپایا ہے 2-4 گلاں تواڈے سامنے رکھیاں امید ہے انشاءاللہ تانوں سمجھ آئیاں ہوسن اللہ تو دعا ہے اللہ اے ٹوٹے پھوٹے جملے اپنی برکات دے اندر قبول فرمائے تواڈی میری سارے دی نجات دا ذریعہ بنائے جی الحمدللہ رب العالمین والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا رحيم يا كريم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اے اللہ ہم سب کو تیری ذات کا احترام اور قدر کرنے کی توفیق نصیب فرما اے اللہ ہم یہ نہیں چاہتے کہ ہم دیوبندی ہوں بریلوی ہوں سنی ہوں فلاں یا اللہ ہم یہ چاہتے ہیں قیامت کے دن ہم تیرے نبی کے جھنڈے کے نیچے ہوں یا اللہ ہمیں وہ راستہ اور وہ جماعت نصیب فرما جو تیرے حق راستے پر چلنے والے لوگ ہیں ان کا ساتھ ہمیں نصیب فرما جو قرآن والے لوگ ہیں تیرے نبی کی باتوں پر عمل کرنے والے لوگ ہیں یا اللہ ان کے نقش قدم پہ ہمیں چلا ہدایت کے دروازے ہمارے لیے کھول دے میرے مولا ہم سب کو ہدایت نصیب فرما اے اللہ ہمارے مریضوں کو صحت اور عافیت نصیب فرما اے اللہ جتنے ساتھی بیٹھے ہیں یا اللہ ان میں سے جو بندہ جس پریشانی میں مبتلا ہے مولا ہماری درخواست ہے اس کی پریشانی کو اپنی رحمت کے ساتھ ختم فرما اس کی تکلیفوں کو اپنی رحمت کے ساتھ ختم فرما اے اللہ ہم میں سے جو بندہ جس چیز کا خواہش مند اور حاجت مند اور ضرورت مند ہے اے اللہ اس کی حاجت و ضرورت تیرے علاوہ کوئی پورا کر سکتا ہی نہیں ہے مولا اپنی رحمت کے ساتھ اس کی حاجات کو پورا فرما اے اللہ جو باتیں میں نے عرض کی ہیں ان ساتھیوں کے سامنے یا مجھ سے پہلے جو حضرات نے چند منٹ گفتگو فرمائی ہے اے اللہ ہم سب کا بولنا اپنی برگاہ میں قبول فرما اور ہدایت کا اور نجات کا ذریعہ بنا اللہم تقبل منا انک انت السمیع العلیم وصلی اللہ علی النبی الکریم